گھراں چ جاؤ تے السلام علیکم، مسیتاں چ آؤ تے السلام علیکم، بازاراں چ آپس چ ملو نا السلام علیکم۔ سونے نبی جی سلام بلاواں گے تے کی نہ ملے گا؟ جامعہ ترمذی چ لکھیا ہے نا، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار دا فرمان ہے، جس ٹائم دو پرا آپس چ ملدے نے سلام بلاندے نے گلے مل پیندے نے، دوویں جدا باتیں ہون گے اللہ دوواں نوں پہلوں ہی معاف کر دیں۔ جدا باد اندر ہون گے اللہ پاک پہلوں ہی معاف کر دیں گے۔ اینا ثواب سلام بلاندا کئیاں بندیاں دے منہ تے 12 مہینے 12 وجے رہندے نے۔ اوے نانا مسلمان پرا نو کھلے متھے ملیا کر، ہس کے ملیا کر، مسکرا کے ملیا کر۔ آپ فرماندے نے وعدے متعام، اوے مدینے والیو بھوکھیاں نو کھانا کھلایا کرو، مسکیناں نو کھانا کھلایا کرو۔ اور سن لو چلاراں دے رہن والیو، کان کھول کے سن لینا، اعلان کیتا ہے حافظ صاحب نے، بچیاں دے گندم دا انتظام کر دیو، حصہ پالو۔ اور کئی سوچ دے رہ گئے، کئی نمبر لے گئے، سن لو دھیان دے نال، کان پھر کھول کے سن لو۔ اے مینوں نہیں پتہ نا اینا بچیاں یتیماں مسکیناں نو کھانا کھلان دا کنا کو ثواب ہے، اے تے میں نہیں جاندا نا۔ میں تے بخاری چ پڑھے سونا نبی آندا ہے، میں جنت چ ویکھیا ایک کنجری بھی جنت چ پھرن رہی سی۔ میں پوچھا جبریل آ کنجری تا تے جنت دا کی سیرے؟ جناب جبریل آندے نے سونیا ہے تے کنجری نے کتے نو پانی پلایا اللہ نے جنت الاٹ کر دیتی۔ اے مینوں نہیں پتا درویشاں نو کھانا کھلان دا کنا کو ثواب ہے۔ اینا مدرسیاں چ یتیم لبن گے تے مدرسیاں اندر، اور جنہ دیاں ماواں مریاں نے تے لبن گے مدرسیاں اندر، جنہ دیاں ماواں چھڈ گئیاں پیو چھڈ گئے۔ پوچھو انہاں حافظاں کولوں جڑے مدرسیاں چ پڑھے نے، کئی بچارے دیہڑیاں کر کے نال پڑھ دے پے نے۔ اوے ڈر جو اللہ پاک دے کولوں، انہاں فصلاں وچ اللہ دا بھی حق ہے، اوندے سونے بندیاں غریباں یتیماں مسکیناں دا بھی حق ہے۔ سونا نبی آندا ہے انہیں کتے دے بچے نو پانی پلایا ہے، اللہ نو انہاں ترس آیا، انہیں کتے تے رحم کیتے انہوں پانی پلایا، اللہ نے انہوں جنت دے دیتی۔ وعدے متعام مسکیناں نو کھانا کھلایا کرو۔ سونا نبی آندا ہے واصل الارحام، صلہ رحمیاں کریا کرو، رشتہ داریاں جوڑیا کرو، توڑیا نہ کرو، رحم کریا کرو، رشتے تے رحم کریا کرو۔ چوتھا کم سونے نبی آکھے وَصَلُّوا بِاللَّيْلِ وَالنَّاسُ نِيَامٌ۔ اوے مدینے والیو لوکی ستے ہون تے تسی مسلے تے کھڑے ہویا کرو، لوگ ستے ہون تسی مسلیاں تے کھڑے ہویا کرو۔ اوے چلاراں دے رہن والیا ایتھے فرضی نماز لی اٹھدا نہیں ہوں، تہجد پڑھنا بڑی دور دی گل ہے۔ اے تواڈے وچوں کسے دی صبح تاریخ ہووے لاہور ہائی کورٹ چ، تواڈے چوں کسے دی تاریخ ہووے، تانوں موبائل تے الارم لان دی بھی لوڑ نہیں، تانوں الارم لان دی بھی لوڑ نہیں، تانوں جگان دی ہلان دی لوڑ نہیں، تساں ساری رات ہی پاسے مار دے رہنا کتے ٹائم نہ لنگ جائے۔ تساں ساری رات کدی ادھر پاسا پڑھنا تے ٹائم ویکھنا کہ صبح تاریخ ہے۔ اوے جے فکر ہو جائے کہ میں تہجد ویلے رب دی عدالت پیش ہونا تے ساری رات ہی پاسے ماری جانے۔
فکر ہوے کہ رب دی عدالت کھڑیا ہونا، میں تہجد دی نماز پڑھنی اللہ دی عدالت کھڑے ہونا، ساری رات تینوں نیندراں نہ آن، تینوں جگان تے ہلان دی لوڑ نہ پوے۔ مولانا عبداللہ غزنوی رحمت اللہ علیہ دے بارے آندا ہے، مولانا عبداللہ غزنوی دوسری منزل تے تہجد دی نماز پڑھدے سن، تھلے بچے ستے پے اٹھ بیندے سن، انیاں چیخاں دیاں آوازاں آندیاں سن، تھلے بچے پہ جاگ پیندے سن، انیاں ہچکیاں دیاں چیخاں دیاں آوازاں دیاں سن۔ اوے تم ہی تہجداں پڑھیا کر، کھویا کر اللہ دے سامنے۔ اوے واہ واہ لذت رات کھلونے دی، ہاتھ بن کے قیدی ہونے دی، اوے سونے اللہ آگے آگے رونے دی، ہوندا رو رو عرش ہلا دے تو، اور سائیں وحدت ناد وجا دے تو، دل قدسیاں دے تڑپا دے تو، اور سار ڈگ دائے جدوں زمین ہوتے، پوے کسر جارش بھرین ہوتے، اور لکھ لین فرشتے مبین ہوتے، تیری جبین نیاز جھکانے نو۔ او اللہ توفیق دے وے تہجد دی نماز پڑھنی، کہو انشاءاللہ۔ پہلا کم سلام نو عام کرنا، جنوں جان دے اونوں بھی نہیں بھی جان دے، السلام علیکم۔ مدینے تے دو صحابہ دا ٹکرا ہویا، حضرت عثمان غنی سبق رضی اللہ تعالیٰ، ادھروں فاروق اعظم آئے نے، انہیں کیا عثمان جی السلام علیکم۔ حضرت عثمان نے ویکھیا نا، اوویں کولوں دی لنگ گئے، فاروق اعظم نو ساری رات نیندر ہی نہیں آئی۔ ہائے کیڑی غلطی ہوگی میں سلام بلایا، عثمان نے میرے سلام دا جواب کیوں نہیں دیتا، ساری رات ہی نیند نہیں آئی۔ دن چڑھیا عدالت صدیقی چ، حضرت ابو بکر صدیق کو لے گئے، کہن لگے حضرت جی پتہ نہیں گناہ کی ہویا ہے، میں تواڈے یار عثمان نو سلام بلایا، انہیں میرے والے ویکھیا نہیں، بلا کے لیا عثمان نو۔ حضرت عثمان نو بھی بلایا گیا رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت ابو بکر صدیق کہن لگے عثمان سلام دا جواب کیوں نہیں دیتا، کی مسئلہ ہے سلام دا جواب کیوں نہیں دیتا؟ حضرت عثمان کہن لگے ابو بکر جی مینوں پتہ ہی نہیں لگا۔ فاروق اعظم آندے نے میں اچھی سلام بلایا ہے، وہ آندا مینوں پتہ نہیں لگا، وہ آندا میں اچھی سلام بلایا ہے۔ حضرت ابو بکر صدیق کہن لگے عثمان تسی کتے پہنچے ہو گے، تواڈے دھیان کتے ہور دے گئے ہون گے۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ کہن لگے ہاں ہاں ابو بکر جی بالکل میرے خیال کتے ہور دے گئے سن۔ آکھیا تیرے خیال کتے گئے سن؟ آندا حضرت میرے خیال اوتھے گئے سن، قیامت نو پتہ نہیں عثمان نال کی بنے گا۔ ایڈا عظیم انسان ہے، آندا پتہ نہیں قیامت نو میرے نال کی بنے گا۔ سلام نو عام کرنا ہے، بھوکھیاں نو کھانا کھلانا ہے، صلہ رحمی کرنی۔ نبی پاک نے فرمایا تہجد دی نماز پڑھنی، جنہیں 4 کم کر لے تدخل الجنت بسلام، اللہ دی جنت چ داخل ہو جائے گا سلامتی نال، پروٹوکول نال۔ رمضان دا مہینہ تسی بھی یہ 4 کام اگے پیچھے بھی، رمضان چ بھی غیر رمضان چ، اللہ سانوں بھی یہ 4 کم کرن دی توفیق عطا فرمائے۔